پاکستان اسلام دی وجہ تو گفتار سیاست میں وطن اور ہی کچھ ہے اور ارشاد نبوت میں وطن اور ہی کچھ ہے. ہاں پہلے پاکستان کرنے والا تو آپو بار پہ ہویا. سب سے پہلے پاکستان تو انہیں نعرہ لایا نا تو آپو بار پہ ہویا. جی سب سے پہلے پاکستان ہے تو ایتھے علاج کرا دینا بادشاہ. سب سے پہلے جو پاکستان ہے تو پھر پاکستان ایتھے علاج کرا دے. ایتھے جناب ایتھے ساری جائیداد ایتھے بڑھا دے. ایتھوں لٹ مار کر کے تسی باہر چلے جاندے ہو. حکومت تسی ایتھے کر دیو. چودھری پونا تسی ایتھے کر دیو. ایتھے تا پاکستان نو تا اس عوام نے منیا تے اسی منیا. اسی رہندے بھی ایتھے ہاں تے کماندے بھی ایتھے ہاں. سارا کچھ تسی کھاندے ایتھے ہو. ڈنڈے تسی ایتھے چلاندے ہو. حکومت تسی ایتھے کر دیو. پلاٹ تسی ایتھے سارا کچھ ایتھے کر کے جدوں تسی ریٹائر ہونے ہو تو جناب ایتھے رکھی جناب دھوتی تے ہو گئے. ایتھے پاکستان کوئی نہیں تھوڑی گنجائش. تسی تو پینشن لیندے ہو تے پینشن لے کے پنڈ پنڈ جاؤ جا کے کہندے جو اتنے لاکھ بچے تعلیم تو محروم ہیں تے اپنی اکیڈمیاں کھولو, اپنے سکول کھولو, تے مدرسے کھولو, تے حافظ رکھو, تے قاری رکھو, تے علماء رکھو. جی تسی آئے جناب حضرت صاحب انہوں قرآن ویکھ کے پڑھاؤ, تسی انہوں تجوید پڑھاؤ, تسی انہوں حافظ بناؤ, تسی جناب انہوں میٹرک کراؤ, تسی انہوں ایم اے کراؤ. ایتھے کوئی نہیں. ہزارہ پنڈ ایسے جنہاں دے مسیتاں دیاں ٹوٹیاں کوئی نہیں, جنہاں کو صفا کوئی نہیں, جنہاں دے کدی کوئی مولوی تقریر اتھے کرن کوئی نہیں گیا. اس واسطے وہ غریب لوگ ہیں, انہوں کو پیسے کوئی نہیں. ہاں جی تسی جی پیسے نستے ہو باہر تو پھر جب پہلے پاکستان ہے تو پہلے پاکستان کا کام کرو. ایتھے جہالت دور کرو, ایتھے امن اور سکون دیاں گلاں کرو, ایتھے جناب مہنگائی نو ختم کرواؤ, ایتھے تعلیم بالکل مفت پڑھاؤ جی اسی مدرسے مفت پڑھا دیں. پاکستان ہے دو ہی تا کاروبار ہیں, ایک زمین دا کاروبار ہے, ایک تعلیم دا کاروبار. اور تا کاروبار سارے پیچھے رہ گئے سارے. اے جناب اتنی 5000 فیس سکول ہے بھائی, تسی ایتھے کیڑے جناب تسی جنید بغدادی تیار کر دیو, کیڑے تھے تسی مجدد الفسانی تیار کر دیو جناب, کیڑے تھے داتا علی اجمیری تیار کرنے ہو جناب. چلو انہاں دے دور دی تو کیڑے اورنگزیب عالمگیر تھے تیار کر دیو تسی, جڑا جناب ٹوپیاں سی کے تے قرآن لکھ کے اپنی روٹیاں کماوے. ایتھے کیڑے صلاح الدین ایوبی تیار کر دیو. میں منڈے نو کہندا ہوندا, میں کہا بیت المقدس اس دن فتح ہونا ہے کہ فتح کرن والے دے گھر اپنے کفن دے پیسے بھی نہ ہون. جنہاں ارباں خرباں دیاں جائیداداں بنائیاں انہوں نے کی پتہ ہے کہ جناب بیت المقدس ہے کیا, اس کی قدر و قیمت ہے کیا, اس کو واپس کیسے لانا ہے. وہ تے کرے گا صلاح الدین ایوبی جڑا بندہ ہوئے. ہاں جی جدو آپ فوت ہوئے تے آپ دے گھر کفن دے پیسے بھی کوئی نہیں. صلاح الدین ایوبی لوگا چندہ کر کے کہ جناب انہوں صلاح الدین ایوبی نو دفن کیتا. تے میں جدو صلاح الدین ایوبی دی قبر تے حاضر ہویا نا ملک شام, اتھے لکھیا سی لا تحسبوہ ماتن شخص واحد. انہاں کہا ایتھے داخل لون والے ہو, سلام کرنے والے ہو, کدی بھی گمان نہ کرنا کہ صلاح الدین ایوبی جس دن دنیا تو گیا تے کلا بندہ مریا, بل قد عم العالمین مماتو. جس دن صلاح الدین ایوبی مریا او دن پورا عالم اسلام مر گیا. آپ دی قبر تے گل لکھی ہوئی سی. ہاں جی گنج ہائے ہر دو عالم راہ کلید. پھر اقبال بھی اتھے بولیا, کہنے لگا گنج ہائے ہر دو عالم راہ کلید, تیغ ایوبی و نگاہ با یزید. اقبال کہنا ہے اس جہان دے خزانے دیاں چابیاں نہیں, دوویں جہان دے خزانے دیاں چابیاں مسلماناں دے ہتھاں چا سکدیاں. میں کہا اقبال کیویں؟ کہنے لگا صلاح الدین ایوبی والی تلوار ہوئے تے با یزید بستامی والی نگاہ ہو. بات اتنی ہے بس. اے بیت المقدس بھی ادوں فتح ہونا ہے جدوں صلاح الدین ایوبی آنا, جدن صلاح الدین ایوبی آنا. جدوں حضور دے بارے گل اتنی ہو جائے, پورا کفر حضور دیاں فلماں بناوے تے حضور دے بارے بک بک کرے تے کانوں تے جوں بھی نہ رینگے تے ایویں ساڈے بارے اے مولانا صاحب بڑیاں ڈاڈیاں گلاں کرنے, تو دس نا کی گلاں کریے. اتنی گل کیتی جدوں مصر تو قافلہ شام آ رہا صلاح الدین ایوبی دا, تو حاجیاں دا قافلہ سی, اور تے برنس آ گیا, انہاں دا جنرل انہاں خفیہ جناب بیٹھے ہوئے سن سارے, انہاں راتی مسلمانوں تے حملہ کر دیتا. حاجیاں دا قافلہ سی, حاجیاں کول تے تلواراں نہیں ہوندیاں, او بڑبڑا اٹھے تے جدوں کوئی ادھر نسیا کوئی ادھر نسیا, انہاں کسی نو ذبح کیتا, کسی نو برچیاں ماریاں, کسی نو تیر مارے, کسی نو تلواراں ماریاں. انہاں شور مچ گیا تے وہ کہنے لگا اے نا محمدکم ادعوا ینصرکم. برنس کہنے لگا بلاؤ محمد نو, کتھے تہاڈی مدد, بلاؤ اپنے نبی نو, کہندے جو ساڈے نبی مددگار, بلاؤ محمد نو. اے گل جدوں چلی صلاح الدین ایوبی کول پہنچ گئی. اے پھر تاں بیت المقدس فتح ہوندے. ہاں جی تاں پھر گھر وچ کفن دے پیسے بھی نہیں ہوندے. ہاں جی تے صلاح الدین ایوبی آخری واری روندے ہوندے سن, یا اللہ دو گلاں دا مینوں بڑا دکھ ہے دنیا تو جاندے ہویا. یا اللہ تو مینوں ٹائم ہی نہ دیتا اتنا کہ میں تیرا گھر ویکھدا تے تیرے نبی دا گھر ویکھدا.
काबे दी छत ते चढ़ना केड़ी गल है? हाँ जी, मुसलमाना दियां धियां वेचदे ते काबे दी बंदा छत ते चढ़ जाए, मैराथन रेस करावे ते बंदा जी काबे दी छत ते चढ़िया, मैराथन रेस करावे ते काबे दी छत ते भी चढ़ जाए ते फायदा, तू ते छत ते चढ़िया जे ते कोल काबे दी चाबी सी अबू जाल ते काबे दा मुतवल्ली सी, इस्लाम ते उन्होंने लम्या पा दिता ते बच्चों को मरवा दिता बदर विच, मरवाया नहीं बच्चों को मरवा। ऐ केड़ी गल जी काबे दे अंदर गया कोई जावे नहीं, काबे दे बाहर खड़ा होवे, गल तां रसूलुल्लाह नाल वफादारी दी है सिर्फ। हाँ जी चाबी लाई ते अंदर चले गए तो जाहिर है उन्होंने कोल चाबियां हैं, जेड़ा मर्जी जाए उन्होंने केड़ा कोई उथे उन्हें जो कोई तुथे हासिल कर रहे हैं, इत्थों जेड़ा जावे उन्होंने मिजाज दा उन्हें चाबी तो खोल ही देनी। हाँ जी, इस वास्ते रसूलुल्लाह ने अपनी कब्र अनवर दा अपना मिज़ार मुबारक दरवाजा क़यामत तक बंद फरमा दिता, जेड़ा भी जांदा है बाहर खड़ा होंदा है। हाँ बाहर खड़ा होंदा है। नूरुद्दीन ज़ंगी और जमीन तक सीसा पिला के तांबा पा दिता सी, वह पानी भाई पानी तक उन्हें जनाबो गुंबद शरीफ तक उन्हें दीवार चारों तरफ कर दी सी, भाई क़यामत तक बड़े बड़े हुंडे आने जी, उन्हें चाबियां ला के अंदर चला जाना है। तो फिर गरीब आदमी तू आया ना दर ते क्यों बद नसीबा, इन्होंने गुंडे को चाबियां होनियां, हुण जेड़ा भी जाता बाहर ही खड़ा होंदा, जिवें वो बाहर खड़े थोड़े जाए घेरे चले जाते, लेकिन खड़े बाहर ही होंदे। हाँ जी, इस वास्ते कोई बात नहीं है जो लोग दलील ओ जी फलाना तुसी ओदे बारे गल करने हो और तुसी ओदे बारे गल, असी कुछ भी नहीं करते, असी तो सिर्फ आईना विखांदे। ए दीन मुस्तफा यार, ए गल जेड़ी असी गल करिए नहीं नहीं ए दीन नहीं, वो फिर तुसी दसो केड़ा दीन है। मजीद वीडियोस और अपडेट्स के लिए YouTube पर अल्लामा खादिम हुसैन रिजवी ऑफिशियल चैनल सब्सक्राइब करें और बेल आइकॉन पर भी क्लिक करें।